جمیں اللہ دے پیغمبر نے فرمایا سی جڑا بندہ کسے دے حال تے رحم نہیں کردا، جڑا بندہ کسے دے حال تے رحم نہیں کردا اللہ او دے حال تے کدی بھی رحم نہیں کرے گا۔ جنہاں لوگاں نے رشتہ داری دے نال محبت کی تھی اللہ نہ انہاں دا تذکرہ کھنج قرآن کے اندر فرمایا جنات عدنی یدخلونہا ومن صلح من آبائهم وازواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب۔ بسم اللہ الرحمن الرحیم والذین یصلون ما امر اللہ به ان یوصل ویخشون ربهم وَيَخَافُونَ سُوءَ الْحِسَابِ۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، جڑی آیت مبارکہ 13ویں سپارے دے اندر سورت دا نام سورت الرعد ہے۔ اللہ تبارک و تعالی نے فرمایا جیڑا بندہ رشتہ داری نو جوڑدا، رشتہ داری دے نال محبت کردا، انہاں دا تذکرہ اللہ رب العالمین نے قرآن دے اندر فرمایا۔ آئیے سامین اللہ رب العالمین دا قرآن کی اعلان کر رہے ہیں والذین یصلون ما امر اللہ به ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں فرمایا کہ اے لوگو رشتہ داری نو جوڑنے دا حکم رب نے دیتا۔ فرمایا یصلون ما امر اللہ نے حکم دیتا رشتہ داری نو جوڑنے دا۔ فرمایا ما امر اللہ به ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب والذین صبروا ابتغاء وجه ربهم واقاموا الصلاة وانفقوا مما رزقناهم سرا وعلانية ويدرؤون بالحسنة السيئة أولئك لهم عقبى الدار۔ فرمایا کہ جڑے لوگ صلہ رحمی کر دینے، رشتہ داری دے نال محبتاں کر دینے، رشتہ داری نو جوڑ دینے، والذین صبروا ابتغاء وجہ ربہم، فرمایا کہ صبر بھی کر دیا، رشتہ داراں نے اچھی نیوی کہہ دیتی تد بھی صبر کیتا، رشتہ داراں نے ماڑا چنگا بولیا تد بھی صبر کیتا، جسے نے کوئی بھی کچھ کیا تے صبر کیتا۔ وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَّةً وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ أُولَئِكَ لَهُمْ عُقْبَى الدَّارِ۔ فرمایا کہ
نمازاں بھی پڑھیاں اللہ دا ذکر و ذکر بھی کیتا وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ جڑا اللہ نے انہاں نو مال دیتا او دے وچوں رب دے راستے دے اندر خرچ بھی کیتا سِرًّا وَعَلَانِيَّةً وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ فرمایا کہ علانیہ بھی خرچ کیتا تے چھپ چھپ بھی خرچ کیتا اولائک لہم عقبی الدار فرمایا کہ اللہ نے انہاں واسطے جنت رکھی ہے کہ انہاں لوگاں واسطے جنت رکھی ہے جنہاں نے رشتہ داری دے نال محبت کی تھی رشتہ داری نو جوڑیا جمیں اللہ دے پیغمبر نے فرمایا سی جڑا بندہ کسے دے حال تے رحم نہیں کردا جڑا بندہ کسے دے حال تے رحم نہیں کردا اللہ او دے حال تے کدی بھی رحم نہیں کرے گا جنہاں لوگاں نے رشتہ داری دے نال محبت کی تھی اللہ نہ انہاں دا تذکرہ کھنج قرآن کے اندر فرمایا جنات عدن یدخلونہا ومن صلح من آبائہم وازواجہم وذریاتہم والملائکۃ یدخلون علیہم من کل باب فرمایا کہ اللہ نے انہاں واسطے جنت رکھی ہے جنہاں نے صبر کیتا فرمایا کہ جنت دے 8 دروازے اللہ انہاں واسطے کھولے گا جنہاں نے صبر بھی کیتا نمازاں بھی پڑھیاں رب دا ذکر بھی کیتا وَأَنفَقُوا فرمایا کہ جڑا اللہ نے مال دیتا او دے وچوں اللہ دے راستے دے اندر خرچ بھی کیتا یَدْخُلُونَ عَلَيْهِم مِّن كُلِّ باب پھر فرمایا سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار فرمایا کہ فرشتے انہاں نو سلامتی کرنگے سلامتی کھناں نو کرنگے جنہاں نے رشتے داری دے مینے تانے بھی چلے لوگاں دیاں گلاں بھی برداشت کیتیاں سامعین محترم اسی لوگ اوواں نمازاں بھی پڑھی جاندے ہیں رشتے داری دے نال محبتاں بھی نہیں کردے اسی رشتے داری نو توڑ دے ہیں جوڑ دے نہیں کیونکہ بہت سارے لوگ ایسے نے نفل بھی پڑھ دے نے نمازاں بھی پڑھ دے نے حج بھی کر دے نے زکاتاں بھی دین دے نے لیکن اللہ دی نام فرمانیاں بھی کر دے نے فرمایا کہ اللہ دی نام فرمانیاں کھنج کر دے نے رشتے داری دا اللہ نے حکم دیتا فرمایا کہ انہاں نو جوڑنا فرمایا کہ رشتے داری نو جوڑنا جمیں جوڑنے دا رب نے حکم دیتا رب نے حکم دیتا والذین صبروا ابتغاء وجہ ربہم واقاموا الصلاۃ وانفقوا فرمایا کہ اوتھے کدی اللہ رحم نہیں کردا جڑے لوگ مسلماناں دے حال تے رشتے داراں دے حال تے رحم نہیں کردے ایک صاحب دل نے بڑا پیارا ترجمہ کیتا آندے کینے اوتھے کدی نہیں رب وی رحم کردا اوتھے کدی نہیں رب وی رحم کردا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے اوتھوں برکتاں رب اٹھا لیندا جتھے وچ پراواں دے کھوٹ ہووے او چگا کدی خیری بسے نہیں او چگا کدی خیری بسے نہیں جتھے وچ پراواں دے کھوٹ ہووے
اللہ نے انہاں لوگوں دا تذکرہ کیتا، فرمایا سلام علیکم سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار والذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ به ان یوصل ویفسدون فی الارض اولئک لهم اللعنۃ ولهم سوء الدار۔ فرمایا کہ اللہ نے پیچھے حکم دیتا سی کہ رشتے داری دے نال محبت کرنی، رشتے داری نو جوڑنا، لیکن اللہ نے انہاں لوگوں دا قرآن تذکرہ کیتا وَيُفْسِدُونَ فِي الْأَرْضِ أُولَئِكَ لَهُمُ اللَّعْنَةُ وَلَهُمْ سُوءُ الدَّارِ۔ جڑے لوگ زمین تے فساد کر دینے، زمین تے لڑائیاں کر دینے، رشتے داری نو توڑ دینے، فرمایا اولائک لہم اللعنۃ ولہم سوء الدار۔ اللہ نے انہاں لوگاں تے لعنت کی ہے، لعنت اللہ نے کھنج کی ہے، فرمایا اللہ یبسط الرزق لمن یشاء لمن یشاء ویقدر وفرعون بالحیات الدنیا وما الحیات الدنیا الا وما الحیات الدنیا فی الآخرت الا متاع۔ اور رزق دین تے قادر بھی اللہ دی ذات ہے، کسے نو رزق زیادہ دے دوے، کسے نو رزق کم دے دوے، انہوں کوئی پوچھن والا نہیں۔ ایک صاحب دل نے بڑا پیارا ترجمہ کیتا ہے، آندے نے کئیاں نو رب انعام دے وے، او کئیاں نو رب انعام دے وے، او تے بس بس کرن زبانوں، او کئیاں نو رب انعام دے وے، او تے بس بس کرن زبانوں، او کئیاں نو رب کچھ نہ دے وے، او تے خالی جان جہانوں۔ اللہ یبسط الرزق لمن یشاء، اے تقسیم بھی اللہ دیئے، اے وانڈ بھی اللہ دیئے، جویں چاہوے سو چاہوے انج کر دوے، انہوں کوئی پوچھن والا نہیں۔ عزیز ساتھیو، جڑی میں گل سمجھانا چاہنا، اللہ نے قرآن اندر انہاں لوگاں دا تذکرہ کیتا جنہاں نے محبتاں کیتیاں، رشتے داری نو جوڑیا، جنہاں نے رشتے داری نو جوڑیا انہیں اللہ راضی کر لیا۔ جیڑا بندہ رشتے داری دے نال محبت کرے گا، اللہ او دے نال محبتاں کرے گا۔ نماز جنی مرضی پڑھ لا، جے پہنا پراواں دے نال حسن سلوک نہیں کردا، نمازاں جنیاں مرضی پڑھ لا، جے رشتے داراں دے نال محبت نہیں پڑھدا، جے رشتے داراں دے نال محبت تو نہیں کرنی، اللہ نے تیرے حال تے کدی بھی رحم نہیں کرنا۔ دعا کریا کرو کہ اللہ رب العالمین سانو سارے مسلماناں نو رشتے داری دے نال محبت کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔